درمیان جڑا خلا اعتبار نیکیاں لے کے آئے گا لیکن کل قیامت والے دن آئے گا اللہ نو آکے گا اللہ میں نیکیاں دے ڈھیر لے کے آ گیا اللہ نیکیاں دے انبار لے کے آ گیا اللہ نیکیاں ڈھیر ساریاں لے کے آ گیا جدو نامہ مال جے ویکھیا جائے گا شرک اگر نامہ مال چوئے گا اللہ کہے گا تیری نیکی کسے کام دی نہیں ہے تیرے نفل کسے کام بھی نہیں ہے تیری نماز کسے بھی کام نہیں ہے تلاوت قرآن بھی کام نہیں ہے تیری نمازاں بھی کام نہیں ہے تیری حجاں بھی کام نہیں ہے رمضان دے روزے بھی کام نہیں ہے تیری زکاتاں بھی کام نہیں ہے تو جتنے مرضیاں لکھیاں وڈی تو وڈی نیکی کر کے آ گیا ہے اگر تیرے نامہ مال دے اندر شرک آ گیا شرک آ گیا اللہ تیری ساری نیکیاں نو ضائع کر دے گا اور تینوں جہنم وچ داخل کر دے گا اگلی گل سن لو جدو جناب ہر بندہ اپنی اپنی سزا پا کے اپنی اپنی سزا پا کے ہر بندہ جنت چلا جائے گا جڑا بندہ کلمہ گوئے گا سزا پا کے گناہاں دی جنت چلا جائے گا لیکن کچھ لوگ ایسے ہون گے او قیامت تک جدو جہنم وچ چلے جان گے پھر پوری زندگی جہنم وچوں باہر نہیں آن گے او کیڑے بد نصیب بندے نے جڑے جہنم وچ باہر نہیں آن گے او بندے نے جنہ رب دے نال شرک کر لیا ہے شرک کر لیا ہے رب دے نال کسے نو شریک ڈرا لیا ہے او پوری جناب زندگی جہنم دے وچ سڑ دے رہن گے نہ جناب او زندگی ختم ہوئے گی نہ جہنم وچ باہر نکلے گا اربات خربا سال لا محدود سال بندہ جہنم میں سڑدا رہے گا او میں ہاتھ جوڑ کر ریکویسٹ کرنا جاننا میرے پیارے بھائیو مسلمانو امت محمدیاں بڑے ہو ہاں ہاں کوئی گناہ ہو جاوے تے کوئی گل نہیں ہے انسان نسیان دے اندروں ہے بول چوک دا پتلا ہے کوئی گناہ بھی ہو جاوے لیکن شرک نہ کرے آجے کوئی وٹھ بھی دے وے شرک نہ کرے آجے کوئی مار بھی دے وے شرک نہ کرے آجے کوئی سزا ماں دے وے شرک نہ کرے آجے حضرت بلال نو کنیاں سزا آئیاں نے سانو تے اتنیاں سزا نہیں آئیاں نے لیکن رب دے نال کسے نو شریک کیتا نہیں ہے اگر تیری زندگی دے اندر تیرے عملاں دے اندر شرک جائے گا میرا اللہ تیریاں نیکیاں نو تباہ کر دے گا اگر تیرے جناب عملاں دے اندر شرک نہیں ہوئے گا گناہ جنہیں مرضی لے کے آئے گا میرا اللہ اپنی رحمت نال تینوں جنت داخل کر دے گا اوے او سارا بدے نال شرک کر دے ہو اون دے نال شریک ڈرا دے ہو لے کے آ جا کوئی ایسا سائنس دان کوئی ایسا ڈاکٹر لے کے آ جاوے اجا نے رب دی اکھاں ترا سانو اکھاں دے دے وے ہاں ہاں اک تے لگ سکدی ہے لیکن پتھر دی اگر جناب پتھر دی اکھ لگے گی صحیح اکھ نہیں لگے گی لے کے آ جاؤ کسے بندے دا بازو کٹیا گیا ہے کوئی بازو صحیح لگا کے دے دے وے لے کے آ جاؤ جڑا صحیح پیر دے دے وے جن چلن پھرن دی تینوں استطاعت دیتی ہے چلن پھرن دی تینوں طاقت دیتی ہے اے ویکھ دا سہی ایک انگلی دے اندر رب نے تین جوڑ بنائے نے تین جوڑ بنائے نے اے جڑا ساڈا پیٹ ہے پیٹ دے اندر جڑیاں رگاں نے اے رگاں نو اگر باہر نکال دتا جاوے تے کئی لاکھ میل تک لاکھ فٹ تک جا سکدیاں نے اے رب نے تیرے پیٹ دے اندر کیسا نقشہ بنایا ہویا ہے کیسے جنم ترتیب بنائی ہوئی ہے نہ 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 اگر دے وے تینو او مڑ بھی تو شریک ڈراوے رزق دے وے او مڑ بھی تو شرک کرے اولاد دے وے او مڑ بھی تو شرک کرے کسے نبی نے کسے در تو منگیا نہیں ہے ہر نبی دی زندگی دا تو سبق پڑھ لے ثابت ہوں اللہ ہستیاں نبیاں دیاں نے لیکن انہاں رب دے نال کدی کسے کولوں شرک کیتا نہیں ہے حضرت ابراہیم علیہ السلام نے 85 سال دے اندر رب نے بیٹا دتا تے رب کوئی
منگتے رہے نے۔ حضرت زکریا علیہ السلام نے 95 سال یا 1 روایت کے مطابق 110 سال کی عمر دے اندر اللہ نے بیٹا دیتا ہے، کسی دے نال شرک ڈرایا نہیں ہے، نہ اندر شرک کرنا نہیں ہے۔ آج تو بعد اللہ دے نال کسے نوں شریک ٹھہراؤ گے؟ شریک وہ شرک نہ کرے۔ آج شرک ہو گیا تیری زندگی دے اندر، تیریاں نیکیاں تباہ و برباد ہو جان گیاں اور راکھ بن جان گیاں، تے جہنم وچ داخلہ ہوئے گا۔